الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك جعلناكم أمة وسطا حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں یاری لاڑی دلوں حضور دے نال لاکے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنے رب کولوں منگنا ہے جو منگنے رب کولوں منگنا ہے پلا غیر دے اگے اڈ
چھڑنا نہیں دنیا رس دیے پاوے رس جاوے در رب کریم دا چھڑنا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے اس مالک نے سانو اس عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تسا احباب دا سماعت کرنا احباب دا اہتمام کرنا انتظام کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے میرے تو قبل ترجمان کتاب و سنت حضرت مولانا مفتی سمیع اللہ شاہ صاحب حافظہ اللہ اور فخر سادات خانواد آل رسول حضرت مولانا سید محمد سرطین شاہ صاحب نقوی حافظہ اللہ اپنے اپنے وقت دے اندر دیگر علماء کرام تسا احباب نال ہم کلام ہو چکے اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات قرآن پاک دی ایک آیا مبارکہ دا ایک ٹکڑا تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے اس دے اندر اللہ تعالیٰ نے امت محمدیہ دا ایک خاص وصف بیان فرمایا یہ سلسلہ تھوڑی جی کو چلاوے دی کو چلا دے اللہ فرماندے نے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اساں توانوں درمیانی امت بڑھائے کی مطلب کی معنی ساڑھے تو قبل عیسائی گزرے نے یہودی گزرے نے وقالت اليہود عزیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ عیسائیاں انبیاء دی گستاخی کی تھی انہوں نے قتل کر دیتا یہودیاں انبیاء دی گستاخی کی تھی انہوں نے قتل کر دیتا عیسائیاں اللہ تعالیٰ دی گستاخی کی تھی حضرت عیسیٰ نو رب دا بیٹا بنا دیتا یعنی رب دی شان کٹا دیتی نبیاں دی شان دے اندر گستاخی کی تھی عیسائی بھی گستاخ تے یہودی بھی بولو ذرا عیسائی بھی گستاخ تے یہودی بھی لیکن امت محمدیہ دا خاص وصف اللہ فرماندے نے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا امت محمدیہ نہ کسے دا شان ودان دینے تے نہ کسے دا شان جڑا رب دا حق ہے او رب دا حق ہے بولو ذرا جڑا رب دا حق ہے او جڑا انبیاء دا حق ہے انبیاء دا حق ہے جڑا نبی پاک دا حق ہے نبی پاک دا حق ہے جڑا صحابہ دا حق ہے صحابہ دا حق ہے جڑا اہل بیت دا حق ہے اہل بیت دا حق ہے جڑا
بیت اللہ دا حق ہے وہ بیت اللہ دا حق ہے، جڑا مکے دا مقام ہے وہ مکے دا مقام ہے، جڑا مدینے دا مقام ہے وہ مدینے دا مقام ہے، جڑا اللہ دے ولیاں دا شان ہے وہ دے اندر کوئی ملاوٹ نہیں، جڑا ائمہ دین دا مقام ہے وہ دے اندر کوئی دھوکا فراڈ نہیں۔ الغرض وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، یہ امت محمدیہ دا وصف ہے کہ امت محمدیہ کسے دے شان دے اندر نہ کاٹا کر دینے تے نہ وعدہ کر دینے۔ لیکن ہن اسی سوچنے اللہ تعالیٰ نے 1400 سال پہلے قرآن پاک نازل کر کے امت محمدیہ دا خاص وصف بیان کر دیتے، لیکن ساڈا رب دے بارے عقیدہ کیا ہے، ساڈا نبی پاک دے بارے عقیدہ کیا ہے، ساڈا صحابہ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا اہل بیت دے بارے عقیدہ کیا ہے، ساڈا ازواج مطہرات دے بارے عقیدہ کیا ہے، ساڈا بنات مصطفیٰ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا ائمہ دین دے بارے عقیدہ کیا ہے، ساڈا بیت اللہ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا مسجد نبی دے بارے عقیدہ کیا ہے، ساڈا مکہ المکرمہ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا مدینہ المنورہ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا کتاب اللہ دے بارے عقیدہ کیا ہے، ساڈا حدیث مصطفیٰ دے بارے عقیدہ کیا ہے۔ اگر تے اسی رب نو رب والا حق دیتے پھر تے اسی وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اے دے حق داراں۔ اگر اسی نبی پاک نو نبی پاک والا حق دیتے پھر وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا دے حق داراں۔ یہ اسی صحابہ نو صحابہ والا حق دیتے پھر تے اسی اس آیت دے مصداقاں۔ اگر اہل بیت نو اہل بیت والا احترام دیتے پھر تے اسی اس آیت دے مصداقاں۔ اگر اسی بیت اللہ نو بیت اللہ والا مقام دیتے پھر تے اسی اس آیت دے مصداقاں۔ اگر اسی مدینہ پاک نو مدینہ پاک والا احترام دیتے پھر تے اسی اس آیت دے مصداقاں۔ تے اگر اسی اپنی مرضی دا رب نو نبی بنا دیتا، ماد اللہ نبی نو رب بنا دیتا، ولیاں نو نبی بنا دیتا، نبیاں دا شان کٹا دیتا، رب دا شان کٹا دیتا، بیت اللہ والا مقام پاکستان نو ماد اللہ دے چھڑیا، مدینہ پاک والا مقام پاکستان دیاں گندیاں نالیاں نو دے چھڑیا، پھر مسلمانہ اسی مسلمان نہیں بن سکے، صرف زبانی کلامی مسلمانہ ساڑھا تے وصفے ہوئے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر بیان کیتا۔ تو جو کرنا حبیب کریا جناب محمد بولو ذرا صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ آگے اگر آپ مسلمان دا رب تعالیٰ دے بارے عقیدہ کی ہونا چاہیے، جنہیں کلمہ پڑھیا شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ، خدا عقیدہ کیا ہونا چاہیے رب تعالیٰ دے بارے؟ اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا۔ میں دو ایتوں کو اپنی گل دا آغاز کرنا چاہنا ہوں اور سامنے عنوان لکھیا سیرت محسن انسانیت صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دی سیرت دا ایک پیغام ہے۔ نبی پاک علیہ السلام نے اللہ دی قسم رب نو رب والا حق دیتا، اپنے یاراں نو اپنے یاراں والا حق دیتا، اپنے اگلے بیت نو اگلے بیت والا حق دیتا، بیت اللہ نو بیت اللہ والا حق دیتا، مدینہ پاک نو مدینہ پاک والا حق دیتا، قرآن پاک نو قرآن پاک والا حق دیتا۔ رب تعالیٰ دے بارے میرے پیغمبر دا عقیدہ، میرے پیغمبر السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَمَا أرسلناك إلا رحمة للعالمين قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون۔ فرمایا سنیا محبوبا اساں تانوں جگانا واسطے رحمت بنا کر کے بھیجیے۔ سیرت محسن انسانیت صلی اللہ علیہ وسلم سنیا میں رب کہندا پیا
جاواں رحمت دا پیغام عام کر دیو خیر دا پیغام عام کر دیو جو اساں تواڈے تے وحی نازل کیتی ہے لوگاں تک پہنچا دیو پہلی آیت دے اندر میرے پیغمبر دی رحمت دا تذکرہ دوسری آیت دے اندر اللہ تعالی نے اپنی ربوبیت توحید دا تذکرہ فرمایا تے اعلان میرے پیغمبر کو کروایا تاکہ لوگاں نوں پتہ چل جائے نبی پاک دا رب دے بارے عقیدہ کیا گئے اللہ فرماندے نے سونیا کائنات دے لوگاں نوں اعلان کر دیو قل انما یوحا الی انما الہکم الہ واحد فرمایا سونیا اساں جو تواڈی طرف وحی کیتی ہے اور لوگاں تک پہنچا دیو او کیا وحی ہے اج تک علماء نے نبی پاک دی رحمت دے تذکرے کیتے میرے پیغمبر دے ہاتھ رحمت والے نبی پاک دے قدم رحمت والے جتے غیر رحمتاں ہو گئیاں جتے قدم لگ گئے تے بہاراں لگ گئیاں اللہ دی قسمیں جنہیں پہلی آیت نو من لیو دوسری آیت نو بھی من لو ایکو سورت دے رڑیاں ہویاں تمہیں آیتاں سورہ انبیاء دے آخری رکوع تے آخری صفحے دیاں دو کٹھیاں آیتاں پہلی آیت دے اندر اللہ نے میرے پیغمبر دی رحمت دا تذکرہ فرمایا دوسری آیت دے اندر اللہ فرماندے نے سنیا اپنی امت دے لوگاں تک میرے بارے اپنا عقیدہ پہنچا دیو حکم الہ واحد اے کائنات دے لوگوں تواڈا الہ ایک الہ بولو ذرا گوٹے چھڑ کے بولو رام محبت نال بولو الہ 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 ایک اللہ اللہ و الہکم الہ واحد الہ کنوں کیا جاندے الہ معبود نوں کیا جاندے الہ کنوں کیا جاندے جدے نام دے سجدے کیتے جاندے نے الہ کنوں کیا جاندے جدے نام دے رکوع کیتے جاندے نے الہ کنوں کیا جاندے جدے نام دے سجود کیتے جاندے نے الہ کنوں کیا جاندے جدے نام دیاں نظراں دتیاں جاندیاں نے الہ کنوں کیا جاندے جدے نام دیاں نیازاں دتیاں جاندیاں نے الہ کنوں کیا جاندے جدے نام دیاں سبیلاں لگائیاں جاندیاں نے الہ کنوں کیا جاندے جدے نام دیاں دیگاں چڑھائیاں جاندیاں نے دوسرا مقام سورہ بقرہ دوسرا پارہ اللہ فرماتے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ الرحمن الرحیم فرمایا کائنات دے لوگوں واٹا الہ کوئی واٹا معبود کوئی اور تیرا عقیدہ دے بارے کیا گئے اللہ اللہ مسلمانہ رب نو بھی مرنے مسجد کے اندر نماز پڑھنی آنے وضو کر کے مسلے تے کھڑا ہو کے ہاتھ بن کے پڑھنا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ایاک نعبد ایاک نعبد ایاک نعبد مسجد کے اندر باوجود ہو کے کھڑا ہو کے کہنے اللہ میں تیری عبادت کرنا تے باہر نکلنے دیکھ کسے اور دے نام دی دمدا پہ آئے باہر نکلنے چڑھاوا کسے اور دے نام دا چڑھاندا پہ انج نہ کریا کر اپنا رویہ ٹھیک کر وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اللہ تے بارے عقیدہ بڑھا لے او معبود پر کے او کلائے او وحدہ لا شریک او دستگیر علی کل شیء قدیر او ڈبیاں بیڑیاں بنے لان والا او لیکھاں چمیکھ مارن والا او دیاں دین والا او بت دین والا او نفع نقصان دا مالک پوری کائنات دا داتا دستگیر نہ کڑیاں تے یقین نہیں رکھنا تاکیاں تے یقین نہیں رکھنا
छलियां ते यकीन नहीं रखिया, वो टुटियां छितरां ते यकीन नहीं रखना, कालियां कांडियां ते यकीन नहीं रखना, कल्ले अल्लाह ते यकीन रखने। जो करदा मेरा रब कर दे, जो करदा दाता करदा है। जे हाथ सलामत ने ते मेरे रब दियां मेहरबानियां ने, कान सलामत ने ते मेरे रब दियां मेहरबानियां ने, अखां सलामत ने ते मेरे रब दियां मेहरबानियां ने। ऐ जुबान ठीक तरीके नाल बोलदी है, मेरे रब दियां मेहरबानियां ने। कायनात दे लोगो दिल ते ठीक तरीके नाल धड़कदा ते मेरे रब दियां मेहरबानियां ने। दिमाग पूरा काम कर दे, मेरे रब दियां मेहरबानियां ने। गैरां दे बारे अकीदे छड्ड दे, रब दे दर ते आके बैठ जा ते क्या कर मालिका तेरियां ने सब मेहरबानियां। जिदे जिदे उत्ते अल्लाह दी मेहरबानी जरा मुहब्बत ना को सुभान अल्लाह। अल्लाह जेड़े सुभान अल्लाह कहंदे पैन और मेहरबानियां फरमा। अल्लाह इन्हां दे अंदर को बे औलाद बैठे तो औलाद दे के मेहरबानी कर दे। अल्लाह को मकरूज बैठे ते कर दे उतार के मेहरबानी कर दे। अल्लाह पे मकान बैठे ते मकान अता करके मेहरबानी कर दे। अल्लाह को दुखी बैठे ते दुख दूर करके मेहरबानी कर दे। मालिका तेरियां ने सब मेहरबानियां, खालिका तेरियां ने सब मेहरबानियां, राज़िका तेरियां ने सब मेहरबानियां। मौला तेरी शान निराली, नबी वली सब तेरे सवाली। जेड़ा तेरे दर ते आवे मोड़े ओनों कदी न खाली। असी जितों दी गोश संभाली, असियां तेरे दर ते सवाली। और किसे दर जाना नहीं, और किसे दर जाना नहीं, तू ही खैरा पानिया। खालिका तेरियां ने सब मेहरबानियां। मेरे वाल तवज्जो करो, एक बारी सारे मिल के रब दी तौहीद कराना पढ़ो। खालिका तेरियां ने सब। बोल दे क्यों नहीं, बोलो बोल बोल के विखाओ। सारे बोलोगे ते गल के चलावांगे। खालिका तेरियां ने सब। अगर इंज करो ते अल्लाह दी कसम सुकून आ जाए, सीना ठर जाए। अपना सज्जा हाथ बुलंद करो, शहादत वाली उंगली आसमान वाल करो ते मेरे नाल मिल के पढ़ो। मालिका तेरियां ने सब। राज का जुबान भी गलाओ ते उंगली भी गलाओ। मालिका तेरियां ने सब मेहरबानियां, राज का तेरियां ने सब मेहरबानियां, खालिका तेरियां ने सब मेहरबानियां। और बड़ा कमाल दा जुमला इंशाअल्लाह सारे जलसे की थकावट उतर जाएगी। इतने प्यार वाला एडी मोहब्बत वाला जुमला। मौला तेरी शान नु वेखा, चौकदा कुल जहान में वेखा। दीन तो जिन्ना जाना दितियां, सिद्दीक उमर उस्मान नु वेखा। मौला तेरी शान नु वेखा, चौकदा कुल जहान में वेखा। दीन तो जिन्ना जाना दितियां, अली उमर उस्मान नु वेखा। शान भी दियां बीवियां दा अल्लाह तेरे कुरान च वेखा। मोमना दियां मावां ने ओ, मोमना दियां मावां ने ओ, जन्नत दियां ओ रानियां। खालिका तेरियां ने सब। की गल थक के वाले तक ते मैं तकरीर सीधी करता पिया तुहानू सुनाने वास्ते। मालिका तेरियां ने सब। राज़िका तेरियां ने सब।
مہربانیاں. اور بڑا کمال دا جملہ جڑا کہنا میں زندگی دے اندر تقریر سن کے سبحان اللہ نہیں کہی, آج انشاءاللہ جملہ سن کے وہ بھی کہے گا سبحان اللہ. مدینے نال سانو بڑا پیارے جتے سنتا رب دا یارے. مدینے نال سانو بڑا پیارے جتے سنتا رب دا یارے. توجہ کرنا حال تک جملہ مکمل نہیں ہویا, انشاءاللہ جملہ مکمل ہوئے گا. تڑپ کے کہوں گے سبحان اللہ. مدینے نال سانو بڑا پیارے جتے سنتا رب دا یارے. شاہ صاحب چیک کرنا ویکھو کیڑا نہیں بولنا, میں دعوے نال کہنا سارے بولن گے. مدینے نال سانو بڑا پیارے جتے سنتا رب دا یارے. نالی سنتا صدیق کے سونا, نال سنتا عمر جرارے. اللہ لے جا جلد مدینے دل نے ساٹا پہ کرارے. اٹھتے جا کے درود پڑھنا, اٹھتے جا کے درود پڑھنا, سینے ٹھنڈا پانیاں کا تیریاں نے سب راز کا. نو میں کو چیک کر لگا وا 10 منٹ تقریر سننا چاہتے یا گھنٹہ سننا چاہتے جی. مالکا تیریاں نے سب 20 منٹ امید کٹ جاؤں گے, دوبارہ چیک کرنا چاہنا. مالکا تیریاں نے سب انشاءاللہ امید پونا گھنٹہ کٹ جاؤں گے. خالقا تیریاں نصاب مہربانیاں. آگے کرات اللہ تعالیٰ تے بارے اپنا عقیدہ ٹھیک کیجئے, اپنے آپ نو رب دے دردہ منگتا بنا لیجئے, کیونکہ ایسی امت وسطا وَقَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا. رب دا حق غیراں نو نہیں دینا. وہ کتنا بدبخت بندے جڑا رب دا حق ماد اللہ ٹوٹیاں چھتریاں نو دے چھڑ دے, جڑا رب دا حق کاڑیاں کانڈیاں نو دے چھڑ دے, جڑا رب دا حق ٹالی دے پتھراں نو دے چھڑ دے, جڑا رب دا حق بیری دے پتیاں نو دے چھڑ دے. نانا انج نہ کریا کر, او محبوب دے پر حق رب نال اپنا پیار قائم کرنے, رب نال اپنا تعلق قائم کرنے تے جھکنے سے رب دے سامنے او تے جھکنے جویں میرے پیغمبر نے جھکے. اللہ دا قرآن اعلان کر رہے, اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. زندگی دے اندر 5 وقت دی نماز شامل کرنی ہے. اللہ اللہ جڑا بندہ اللہ دی قسم 5 وقت دا نمازی نہیں, انہیں رب دا حق ادا نہیں کیتا, انہیں سمجھیا نہیں, رب نو نہیں سمجھیا. وہ بڑا بدبخت بندے. میں کہنا پنڈ دا چوکریے, وکیلے, جاچے, ڈاکٹرے, انجینئرے, سیاستدانے, حکمرانے, اگر 5 وقت دا نمازی نہیں کو دینا لو فضول انسان کوئی نہیں. جڑا بندہ رب دا حق نہیں دیندا او دے جین دا فائدہ. تے رب دا حق کیا ہے؟ جدوں آواز آندی حیا علی الصلاۃ مسجد دے اندر آؤ. کتے آؤ؟ مسجد دے اندر. ہن ساڈا رویہ کیا ہے؟ کہندا دکان چھڑ کے جاواں گا گاہکی خراب ہو جائے گی. میں دکان چھڑ کے گیا تو میرے گاہک مڑ جان گے. زمیندارہ چھڑ کے گیا وہ فصل نہیں ہونی. نہ میرے بھائی وَقَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا. اللہ غور کیجئے, توجہ کیجئے. رب دی توحیدیاں بڑیاں ساریاں باتاں, شرک دی مذمت دے بڑیاں ساریاں باتاں, لیکن آج میں مختصر تو چھوٹے چھوٹے شارٹ کٹ چند باتاں بیان کر کے بات ختم کراں گا. اللہ اکبر. تو جو کرنا حبیب کریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دی امت دا رب دے بارے عقیدہ رب دی ذات دے صفات دے اندر کوئی شریک نہیں اللہ دے سامنے جھکنا عبادت کرنی ہے جو نبی پاک دے بارے امت محمدیہ دا کیا عقیدہ ہونا چاہیے ادھر میرے وقت ویکھنا اللہ فرماتے نے وقت آدھی کا جانناکم امتم وسطا نبی پاک دے بارے میرا تیرا عقیدہ ہونا چاہیے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین میرے پیغمبر دی ذات بھی آخری ہے نبی پاک دی بات بھی آخری ہے جڑا بندہ نبی پاک دی ذات تے آخری من دے پر بات نو آخری نہیں مندا انہیں سایت نو نہیں منیا وقت آدھی کا جانناکم امتم وسطا میرے برادر میں بڑے پیار نال دعوت دینا چاہنا بڑی محبت نال دعوت دینا چاہنا آج کو دیوبندی ویرے تے کہندا مینوں نبی پاک نال پیار ہے کو بریلوی بھائی ہے تے کہندا مینوں نبی پاک نال پیار ہے کو اگلے حدیث ساتھی ہے تے کہندا مینوں نبی پاک نال پیار ہے تے نبی پاک دی حدیث پیش کریے تے کہندا حدیث ٹھیک ہے پر امام اور انج کے آئے حدیث ٹھیک ہے پر میرے امام نے جو فرمائے میں کہنا میرے ویرا اگر تو نبی پاک دی ذات نو منئے نبی پاک دی بات نو ہی آخری منیا کر ایک پاسے سارا جہان ہوئے ایک پاسے میرے نبی پاک ہون اللہ دی قسم ساری کائنات مل کر کے میرے پیغمبر دی ذات پاک دا مقابلہ نہیں کر سکتی تیریاں کمیں قیمتاں ہو جاندیاں نے میرے پیغمبر دی سنت دے مقابلے دے اندر میرے پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر امتیاں نو لیا کر کے پیش کرنے انج نہ کریا کر نبی پاک دا حق امتیاں نو نہ دیا کر پتہ ہے نہ میرا تیرا نبی کیڑا ہے میں ترمذی دی روایت یاد آئی میں سنا دینا چاہنا وہ تیرا دل کیویں کر دے میرے پیغمبر دا طریقہ چھڈن تیرا دل کیویں کر دے میرے پیغمبر دی حدیث چھڈن اے ایڈا پیغمبر سونے ایڈی عظمت والا پیغمبر ہے اللہ دی قسم میرا پیغمبر بھول بھی جائے تیرا نبی پاک دا بھولنا بھی شریعت بڑا چھڑدا ہے اللہ اکبر اللہ نبی پاک نے نماز پڑھائی بڑی مشہور حدیث ہے لیکن میں اس بات سے نہیں جانا چاہتا میں جڑی بات بیان کرنا چاہنا نا ترمذی دی روایت ہے کائنات دے لوگوں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دی عمر 8-9 سال یا 12-14 سال میرے پیغمبر دی عمر ہے آپ اپنے چچا سردار ابو طالب دنل شام دے وال تجارت دی غرض دنل گئے رستے کے اندر ایک جناب تجارتی قافلے نے جا کر کے ایک جگہ تے پڑاؤ ڈال دیتا ہے اللہ تے کر راہ خبر اندہ سی دوڑ کر کے آیا میرے پیغمبر نو ویکھ کر کے کہندے ہو قافلے والے ہو میں دسو نا اس بچے دے بارے کدا بچہ ہے انہاں دسے سردار ابو طالب دا بھتیجا ہے انہیں میرے پیغمبر دا بازو پکڑیا اوے ویرا میں تیرے کے درخواست کرنا چاہنا تیرے اندر کتوں قیمتاں جاندیاں نے نبی پاک دی حدیث تو چھٹن دیا تیرے اندروں کتنے امتاز جاندیاں نے میرے پیغمبر دی سنت دے سامنے امام دا قول پیش کر دیا اے ویکھ میرا پیغمبر کڈی عظمت والے یہ جناب یہودی راغب نے میرے پیغمبر دا بازو پکڑیا تے پکڑ کر کے کہندے ھذا سید العالمین ھذا رسول رب العالمین یبعث اللہ رحمت للعالمین ایڈی عظمت والا پیغمبر 14-15 سال دی عمر دے اندر جدے بارے یہودی راغب کہندا پے تے میں یہودی کتیاں فراس تے چوڑیاں نوں بھی پیغام دینا چاہنا اوے بدبختو بے حیاؤ تے بے شرمو تسی اج اٹھ کے میرے پیغمبر دیاں گستاخیاں کر دے جے تواڈے وڈیاں تے میرے پیغمبر دی عظمتاں نبی پاک دی 15 سال دی عمر دے اندر بیان کر چھڑیاں نے
راغب بول کر کے کہندے آدھا سید العالمین، اے بچہ جہنم دا سردار بن والے، اے بچہ کائنات دے رب دا رسول بن والے، اے بچہ رحمت للعالمین بن کے آن والے، ایڈی عصمت والا پیغمبر کس وجہ تو میرے پیغمبر نو چھڈ کے غیراں دے پیچھے لگنے؟ میری پیغمبر دی ذات بھی آخری من، نبی پاک دی بات بھی آخری من۔ اللہ دا قرآن اعلان کر رہے، اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ جدی گل بغیر سوچے سمجھے منی جائے وہ اکو کشتی ہے جنوں محمد پاک آ جاندے، وہ جدی بات نو بغیر گھیل حجت منی آ جائے وہ اکو کشتی ہے جنوں پوری کائنات دا امام کے آ جاندے۔ اللہ اللہ وہ تیری کیویں ہمت ہو جاندی نبی پاک دی بات نو چھڈن دی؟ وہ تے پیغمبر ایسا ہے، میں سے یہودی دیاں گلاں دا ترجمہ پنجابی جندرے کرنا چاہنا وا۔ میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ او سبحان اللہ، گج کے کو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ، میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ، سب سونیاں تو سونا حسنین دا نانا، سب سونیاں تو سونا حسنین دا نانا، میرے آقا دیاں صفاتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے۔ شیرا میرے آقا دا، شیرا میرے مدنی دا، جیویں حسن خزانہ او سبحان اللہ۔ چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ، اس پیغمبر دے وال دعوت دے رہے آواں، اس پیغمبر دے حق دی گل کردا پیو، دے رتبے نہ کوئی تولے، او دے رتبے نہ کوئی تولے، او دے رتبے نہ کوئی تولے، او دی کیڑا ریس کرے جدے لباں ہوتے رب بولے، او دی کیڑا ریس کرے جدے لباں ہوتے رب بولے، جدہ جگ دیوانہ ہے۔ جڑے دیوانے بیٹھو ذرا سجا خاتو بلند کر کے کو سبحان اللہ۔ جدہ جگ دیوانہ ہے، جدہ جگ دیوانہ ہے، زاغرہ دا باپ آئے حسنین دا نانا ہے، زاغرہ دا باپ آئے حسنین دا نانا ہے۔ اس واقعے میں کہہ رہا ہوں، میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ، سب سونیاں تو سونا۔ آج ایک رات اس پیغمبر دی ذات بھی آخری منیے، اس پیغمبر دی بات بھی آخری منیے، کیونکہ ہر بندہ اللہ دی قسم امت محمدی یادا وہ دے کلو غلطی ہو سکتی ہے، اگر گناہاں تو پاک کوئی ذات ہے تے میرے محمد پاک دی ذات ہے۔ ایک دن امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اپنے شاگرد ابو یوسف دے کول بیٹھے نے، اے ابو یوسف حضرت امام ابو
ابو حنیفہ دا ہر فتویٰ لکھیا کر دے، ہر فتویٰ درج کریا کر دے۔ ایک دن کہنے لگے اے ابو یوسف میری ہر گل نہ لکھیا کر، صبح میرا موقف اور ہوندے، شام کو میرا موقف اور ہوندے۔ تے میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ نبی پاک دیاں حدیثاں لکھیا کر دے۔ ایک دن ایسا آیا صحابہ کہنے لگے عبداللہ نبی پاک کدی کسی حالت دے اندر ہوتے نے، کدی کسی حالت دے اندر ہوتے نے، تے جو نبی پاک فرماندے نے تو نوٹ کر لینے، تحریر کر لینے، نہ لکھیا کر۔ صحابی نے لکھنا چھڑ دیتا، میرے پیغمبر علیہ السلام کو پتہ چلیا، آپ فرماتے ہیں عبداللہ میریاں حدیثاں لکھدا کیوں نہیں، تحریر کیوں نہیں کردا؟ حضرت عبداللہ نے ساری گل سنائی نا، آپ فرماتے ہیں او کتب یا عبداللہ، او کتب یا عبداللہ، عبداللہ لکھیا کر میریاں حدیثاں لکھیا کر، مینوں قسم اس رب دی جتے خط دے اندر محمد دی جان ہے، میری زبان وچوں جدوں نکل دے جو نکل دے، حق نکل دے، سچ نکل دے۔ اہل حدیث دیئے ہوئی دعوت دے لوگو اسی نبی پاک دی ذات بھی آخری منی، نبی پاک دی بات بھی آخری منی۔ اللہ اکبر اللہ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا۔ اللہ اسی درمیانی امت نہ کسی دی شان ودانے نہ کسی دی شان کٹانے۔ نبی پاک دی بات چھڑ کے امام دی بات منی جائے، ایمانداری نال دسو نبی پاک دی شان کٹائی کہ نہ؟ بولو کسے تے فتوہ نہیں، بس محبت دی دعوت دے۔ اللہ اکبر اللہ تو جو کرنا حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اس موضوع تے میرے برادر مفتی سمیع اللہ شاہ صاحب حافظہ اللہ سیر حاصل گفتگو فرما چکے نے، زیادہ دلائل دین دی ضرورت کوئی نہیں۔ اور تیسری بات نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے امت محمدیہ دا عقیدہ کیا ہونا چاہیے، کیا نظریے ہونے چاہیے نے، صحابہ دے بارے ساڈا ایمان کیا ہونا چاہیے، صحابہ دے بارے ساڈا رویہ کیا ہونا چاہیے۔ اللہ دا قرآن اعلان کرے میرے وقت بیکھنا، اللہ فرماتے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُم بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ صحابہ دے بارے جڑا عقیدہ قرآن نے بیان کر دیتا، اللہ دی قسم علماء بیٹھے نے ذمہ داری نال گل کر لگا۔ قرآن پاک دیاں 768 آیتاں محمد دے یاراں دی عظمت دے اندر نازل ہوئیاں نے۔ اللہ اکبر اللہ کئی بدبخت لوگاں صحابہ دے امام دے اندر نقص نکالن دیاں کوششاں کی دیاں، صحابہ دے امام تے شاک کرم دیاں کوششاں کی دیاں، تے کئی بدبخت اگے نکلے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے امام تے شاک کیتا، اے 128 چک اوڑ کلونی سلہ والی سرگو دے دیا پاسیا، میں نو رب دی قسمیں میں پوری ذمہ داری نال کر لگا ماں، اگر میرے صدیق دا ایمان سلامت نہیں پھر اس پوری امت دے اندر کسے دا ایمان بھی سلامت نہیں۔ اللہ اکبر اللہ صدیق تے امت محمدیہ دا سب تو وڈا مومن ہے، صدیق اکبر تے امت محمدیہ دے سب تو وڈے مسلمان نے، صدیق اکبر تے امت محمدیہ دے سب تو وڈے مجاہد نے، صدیق اکبر تے امت محمدیہ دے سب تو وڈے نمازی نے، صدیق اکبر تے امت محمدیہ دے سب تو وڈے غازی نے، صدیق اکبر
کرتے امت محمدیہ دے سب تو بڑے جناب مجاہد نے سب تو بڑے مسلمان نے اللہ اتنے اللہ تعالیٰ نے ایک آیت کے اندر تمام صحابہ کا تذکرہ فرمایا پہلا کلمہ پڑھ والے مہاجرون تے پاویں انصارون یا آخر زمانے دے اندر میرے پیغمبر دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھ والے امیر معاویہ ہون یا ابو سفیان ہون فرمایا میں انہاں تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گئے نے تے میں انہاں واسطے جنتاں تیار کر چھڑیاں نے جنتاں دے اندر ہمیشہ رہن گے انہاں واسطے بڑیاں کامیابیاں اللہ دے قرآن دے اور مقام صحابہ دے بارے میرا تیرا عقیدہ کیا ہونا چاہیے اے قرآن سننا وہ جڑا کاڑے دل والا کاڑی زبان والا صحابہ دے بارے تیرا عقیدہ خراب کرم دی کوشش کرے نا سورہ آل عمران آل عمران دا آخری رکوع تے آخری صفحہ اللہ فرماتے ہیں فالذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی وقاتلوا وقتلوا لأکفرن عنہم سیئاتہم ولأدخلنہم جنات تجری من تحتہا الانہار ثوابا من عند اللہ واللہ عندہ حسن الثواب فرماتے ہیں او لوگ جنہیں ساڑھے رستے سے در نکلے یا کرام دے دروں نکالے گئے ساڑھے رستے سے اندر انہوں تکلیفاں دیتیاں گئیاں لڑے شہید کر دیتے گئے اللہ فرماتے ہیں اگر انہوں کو غلطیاں ہو گئیاں نے انہوں کو جناب خطامہ ہو گئیاں نے فرمایا اللہ اکفرن عنہم سیئاتہم میرے بات دیکھنا توجہ کرنا جڑا بندہ کہے امیر معاویہ حضرت علی رضی اللہ تعالی عنہما انہاں دونوں دی آپس کے اندر لڑائی ہوئی حضرت علی دے ساتھی بھی شہید ہوئے حضرت امیر معاویہ دے ساتھی بھی شہید ہوئے انہاں دونوں دلوں شہید کنوں نو کیا جائے گا حضرت علی دے ساتھی بھی جڑے صحابہ تے مومن و شہید سن امیر معاویہ دے ساتھی بھی جڑے صحابہ تے مومن سن وہ شہید نے کیوں دی وجہ ہے غلطیاں رب نے انہاں دیاں معاف کر دتیاں نے لأکفرن عنہم سیئاتہم ولأدخلنہم جنات تجری من تحتہا الانہار فرمایا سینہ واسطے جنتاں دے اعلان کر دیتے نے اے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے صحابہ دے بارے عقیدہ پڑھاؤ صحابہ دے بارے امت واسطہ شان ودانا بھی نہیں گھٹانا بھی نہیں صدیق اکبر دا شان جیڑا رب نے دیتا صدیق اکبر پہلا خلیفہ عثمان غنی حضرت عمر دوسرے خلیفہ حضرت عثمان تیسرے خلیفہ حضرت علی چوتھے خلیفہ حضرت ابو بکر دا مقام اپنے حضرت عمر دا مقام اپنے حضرت عثمان دا مقام اپنے حضرت علی دا مقام اپنے صحابہ دا مقام اپنے اہل بیت دا مقام اپنے اللہ اللہ صحابہ والا حق دینے اہل بیت نو اہل بیت والا حق دینے وہ دی وجہ ہے اصحاب محمد دے دار والے اہل بیت محمد دے گھر والے اسی صحابہ دے بھی نوکر دے اہل بیت دے بھی نوکر اللہ ساڈا عقیدہ صحابہ دے بارے اہل بیت دے بارے پنڈ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں کبھی تاڑے بھی نے پھر کہو سبحان اللہ بس کریے پنڈ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل سے گاب نبی اللہ کے پیارے ہیں پنڈ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل سے گاب نبی
اللہ کے پیارے گئے ابو بکر عمر عثمان حیدر کا میرا ایمان وہ نجم غدایت گئے بوزر کو ابو سفیان ابو بکر عمر عثمان حیدر کا میرا ایمان وہ نجم غدایت گئے بوزر کو ابو سفیان میں کیوں نہ پیار کروں میں کیوں نہ پیار کروں آقا نے سوارے گئے سب حال سے غافل بھی اللہ کے پیارے گئے ایک باری سارے مل کے پڑھئے نہ بن تن بھی گمارے